میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس وسلام على عباد الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچ جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، ایسے ہی مقام
شان دے تحت میں اپنی معروضات اور گزارشات نو تہاڈی خدمت دے اندر پیش کراں گا۔ اللہ دے حضور دعا اور التجا اے کرو کہ رب العالمین مینو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرما دین۔ میرے سنان دے بعد تواڈے سنن دے بعد اللہ سانو دو کرانو او دیتے عمل دی بھی توفیق عطا فرما دین۔ اللہ والو میرے تو قبل میری جماعت دے مشہور و معروف خطبہ حضرات اپنی اپنی باری تے اپنے اپنے خیالات دا اظہار فرما چکے نے۔ میں بھی انشاءاللہ الرحمن ایک ادنا جہا طالب علم ہون دی حیثیت نال قرآن و حدیث دے حوالے نال اپنی گزارشات تو توانو آگاہ تے آشنا کر کے جاواں گا۔ اللہ تیرے حضور دعا اور التجا ہے کہ تو ساڈا آونا سننا تے سنانا قبول فرما لئی۔ وہابی ہو کے آمین ٹھنڈی کہہ رہے ہو۔ اگے بھی کئی دفعہ قاری صادق صاحب کو حاضری دا موقع ملے ہے، لیکن انج لگے ہے کہ جویں جلسے تے نہیں آئے کسے ویاہ تے آئے۔ مساریاں سجا دیتیاں گئیاں، اسٹیج لگا دیتے گئے۔ اللہ ہر بندے دا اپنا اپنا ذوق ہے، اپنا اپنا شوق ہے۔ جو عمل کردا ہے رب دی رضا واسطے کردا ہے، ٹھیک ہے؟ تے تہاڈی حالت ویکھ کے یقین ہو گیا سی کہ اج ویاہ تے ہی آئے ہیں۔ ادھیاں نو ویکھ کے یقین ہویا کہ ویاہ تے آئے ہیں، ادھیاں نو ویکھ کے یقین ہویا کہ ہسپتال چ آئے ہیں۔ انہاں نو اٹھا دیو، رات دا پچھلا پہر ہو چکا ہے۔ اللہ دی اس پر رحمت پر برکت مجلس دے اندر اے بھی حصہ پا لیں۔ اللہ والو شوق تے شوق نل، عقیدت تے ارادت نل، سیفدگی تے فریبدگی نل اج اللہ دا قرآن سنو اور جناب محمد الرسول اللہ گج وج کے کہو صلی اللہ ہو
وسلم کنگن پوریو ٹھنڈے ٹھنڈے معلوم ہوندے ہو اج تواڈے کلیاں تے گجرات دا ایک کلا یا والا چھایا سی تے انج نہیں ہونا چاہیے زندگی دا ثبوت دو پیار تے محبت نال بو عقیدت تے ارادت نال اللہ دا قرآن سنو اور رسول خاتم پیغمبراں شکوہ تاجداراں فروغ دل لزاراں انیس دل فداراں تبو تابے کوہ فراں ماہ درخشاں مصحف یزداں کلاہ بے کلاہاں رئیس جنود عرشیاں باعث رحمت فرشیاں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سچا فرمان سنو اے بڑی مقدس تے مطہر محفل ہے اللہ جن نے اس مجلس دا اہتمام کیتا ہے اللہ انہاں دیاں زندگیاں چ تے انہاں دے مال وچ تے انہاں دے علم وچ برکت فرما دے قرآن مجید دے حوالے نال اللہ دی مقدس کتاب قرآن مجید دے حوالے نال ایک دو باتاں تہاڈی خدمت اندر پیش کراں گا اے قرآن بڑیاں عظمتاں پا کے بڑیاں رفعتاں پا کے بڑیاں معرفتاں تے بلندیاں پا کے اللہ نے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ذریعے سانو عطا فرمایا اور جنوں اے قرآن دی دولت مل گئی وہ اس دنیا تے بھی کامیاب تے اخروی زندگی چ بھی کامیاب میں نہیں آندا میرا اعلان نہیں انتظامیہ دے افراد خاموش ہو جان میں نہیں آندا میرا اعلان نہیں بلکہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ لوگوں اے کتاب و کتاب جے اے قرآن و قرآن جے جدے نال ایدا تعلق قائم ہو گیا جدا ایدے نال ناتا تے رشتہ قائم ہو گیا وہ دو جہاناں چ کامیاب ہو گیا تے جنہیں اینو چھڑ دیتا اینو پسے پس ڈال دیتا وہ ایس دنیا تے بھی ذلیل تے آخرت اندر بھی ذلیل ہو جائے گا فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقوام ویضع بہ آخرین اے کتاب و کتاب جدیاں ایدے نال نسبتاں قائم ہو گئیاں رب نے انہوں زمین دیاں پستیاں چو اٹھا کے آسمان دیاں بلندیاں تک پہنچا دیتا تے جدا ایدے نالوں ناتا ٹوٹ گیا پانے اور رنگ دا کڈا ہی سونا کیوں نہ ہوئے او قبیلہ اوڈا کڈا ہی وڈا کیوں نہ ہوئے او برادری والا کیوں نہ ہوئے او کڈے سونے خاندان والا کیوں نہ ہوئے او کنے سونے حسن والا کیوں نہ ہوئے جے ایدے نالو ناتا ٹوٹ گیا انہوں آسمان دیاں بلندیاں تو اٹھا کے جہنم دیاں گہرائیاں چ سٹ دیتا جائے گا اے قرآن بڑیاں عظمتاں پا کے بڑیاں رفعتاں پا کے آیا ہے اللہ دا قرآن اعلان کر رہا ہے خدا اعلان کر کے کہہ رہا ہے سن لو مولا فرماندے نے ھذا
ھذا کتاب انزلناہ مبارک، یہ کتاب کی ہے تواڈے واسطے مبارک کی ہے، مبارکہ دیندے ہو کہ نہیں؟ مڑے دا بیاہ کرو تے پھر بھی مبارکہ، ہائے ہائے ایم پی اے بن جاؤ تے پھر بھی مبارکہ، ایم این اے بن جاؤ تے پھر بھی، ناظم بن جاؤ تے پھر بھی مبارکہ۔ اور تسی دنیا دیاں چیزاں لے کے تانوں مبارکہ ملدیاں نے، رب قرآن دے کے تانوں مبارکہ دے رہے ہیں۔ اللہ اللہ فرمایا ھذا کتاب انزلناہ مبارک، اے کتاب تواڈے واسطے مبارک بنا دیتی گئی ہے۔ اور کنگن پردے عباسیو، اے کنی مبارک کتاب ہے، اے دی عظمت اے دی رفعت دا اندازہ کرنا ہے تے اج ذرا اتھو لگا لینا، اے قرآن آپ مبارک، قرآن آپ، اے بولو تے صحیح، قرآن آپ، قرآن آپ مبارک، اے دی عظمتاں دا اندازہ کرنا تے اتھو کر لینا۔ اے قرآن جنہ شہراں وچ آیا او شہر بھی، قرآن جس مہینے چ آیا وہ مہینہ بھی، قرآن جس رات وچ آیا وہ رات بھی، تے قرآن آپ بھی۔ تساں کہنا ہے اے ساریاں گلاں کتھے لکھیاں نے؟ رب دے قرآن وچ۔ کتھے لکھیاں نے؟ تھک گئے ہو؟ میرا خیال ہے جیڑی روٹی تانوں قاری صادق صاحب پہلا کھوائی سی وہ ہضم ہو گئی، تو ہن نویں دا بندوبست ہونا چاہیے۔ پھر بولو گے اللہ اکبر اللہ، آؤ پھر اگلی ہضم ہو گئی ہے تے قرآن تے حدیث دا میٹھا شربت پی کے ٹھڈ پر لگی ہے، پیو گے؟ فرمایا ہے قرآن اور دنیا دے لوگوں بڑی عظمتاں پا کے آیا ہے، اے قرآن آپ بھی مبارک بن کے آیا ہے، تواڈے واسطے مبارک بن کے آیا ہے، لیکن ایدی عظمتاں دا اندازہ کرنا ہے تے اتھوں کر لو، اے قرآن آپ بھی مبارک تے جنہ شہراں وچ آیا وہ شہر بھی۔ تساں کہنا کتنے لکھے ہے قرآن؟ فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا، اور جنہوں سبحان اللہ نہیں آتی وہ انا للہ پڑھے حوالہ۔ کوئی گل تے کرے نا انج تسی رس کے بیٹھے ہو جی اسی تواڈے کو ووٹ منگن آئے۔ اللہ اکبر، قرآن مبارک ہے، قرآن مبارک جنہ شہروں میں آیا وہ شہر بھی مبارک۔ قرآن اعلان کر کے بیان دائی ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا۔ اللہ اے کنگن پوری پوچھ دے نے اے شہر کنے کو مبارک نے، اس شہر نو کنا کو مبارک بنایا ہی؟ فرمایا آؤ نا اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو پوچھ لو اے شہر کنا کو مبارک ہے؟ اللہ جی دس دیو۔ فرمایا کنگن پور تو تسی ٹرو گے نا، جدوں کنگن پور تو سفر اختیار کرو گے بڑے پیسے دے کے اور میاں جہاز دیاں ٹکٹاں خرید کے تسی جدوں مکے وال ٹر پو گے، جدوں مکے دی حدود دے اندر داخل ہوو گے پھر ٹردے ٹردے تسی رب دے گھر بیت اللہ چ پہنچ جاؤ گے۔ جدو ایتھے جاؤ گے نا، ایتھے جدو پہنچ جاؤ گے نا، میں قربان جاواں نماز دا وقت ہو گیا ہے نا، مؤذن نے اذان کہہ دیتی ہے نا، اے مؤذن اذان کہہ رہا ہے، اذان ہو رہی ہے نا، میں قربان جاواں نماز کھڑی ہو گئی ہے۔ اللہ فرماندے نے کنگن پوریا میرے کو پوچھیا صحیح نا، دس ربا اے شہر کنا کو مبارک ہے؟ آ میں تینوں اے دے تعارف کروا دواں، اے دیاں برکتاں تیرے تک پہنچا دواں۔ اللہ جی دسو نا، فرمایا سن
تو نماز زور دی پڑھن لگا تو نماز زور دی رحمانیہ مدرسے چ بھی پڑھی ہوئے گی کنگن پور دی کسے جامعہ مسجد چ بھی پڑھی ہوئے گی پر جدوں تو اوتھے نماز پڑھی سی نا او زور دی نماز ایک کوئی نماز لکھی گئی سی اے دیاں برکتاں پوچھنا اے دیاں عظمتاں پوچھنا اے دیاں رفعتاں پوچھنا اے دیاں معرفتاں پوچھنا جائے تے تو زور دی ایک پڑھی ہے اے دی برکت دا عالمی تیرے نام اعمال وچ ایک نہیں بلکہ اس ایک نو 1 لاکھ بنا کے لکھ دیتا جائے گا اللہ اللہ اے دیاں برکتاں پوچھنا ہے نا اے دیاں فضیلتاں پوچھنا ہے نا اے دیاں رفعتاں پوچھنا ہے نا کنگن پوریاں اے دیاں معرفتاں پوچھنا ہے نا نماز تو فارغ ہو گیا ہے نا آیا درا ہن تو حجر اسود تو اے چکر شروع کر لیا ہے نا اے دے 7 چکر لگا لینی نا میں قربان جاواں تو مقام ابراہیم تے کھڑا ہو گیا ہے نا نفل بھی ادا کر لینی نا میں قربان جاواں آب زمزم نو رج رج کے بھی پی لے آئی نا صفا مروہ دیاں سائیاں بھی کر لیاں نی نا عرفات تے منا مزدلفہ دے اندر وقوع بھی کر لے آئی نا سارے عمل کر کے تو واپس کنگن پور دا ٹکٹ کروانا کنگن پوریا تو واپسی دا سفر اختیار کرنا رب آندا میں تینوں مسئلہ سمجھا کے کلاں گا تینوں بات دس کے کلاں گا اپنے شہر دیاں فضیلتاں تینوں دس کے کلاں گا اور واپس جان والے جدوں کنگن پور آیا سے اپنے سر اتے تو گناہاں دیاں پنڈا لد کے لے آیا سے گناہاں دیاں پنڈا رکھ کے لے آیا سے گل سن لے اے برکت والے شہر وچ آیا مبارک والے شہر وچ آیا میں تینوں انہاں عظمتاں دتیاں نے تینوں اج واپس ٹورن لگا تے اعلان کر کے ٹورن لگا او جا اج تو کنگن پور جائے گا تے انج جائے گا گناہاں تو انج پاک ہو کے جائے گا جویں اج ہی ماں دے پیٹ وچوں باہر آیا ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا مبارک اور قرآن بھی بولو کی ہے قرآن بھی شہر بھی اور مہینہ بھی مبارک اور مہینہ بھی جس مہینے کا ہے تو کہنا کتنے لکھے اٹھاؤ ذرا مشکات میرے تے تواڈے پیغمبر جناب محمد اور سارے آنکھوں صلی اللہ ہو اسی آنکھوں صلی اللہ علیہ وسلم آقا فرما رہے نے یا ایھا الناس قد ارسلکم شہر عظیم شہر مبارک شہر مبارک ہائے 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 اور ایک مہینہ لوگوں تواڈے کول ایسا آن والا ایک مہینہ ایسا آن والا اے مہینہ بڑی عظمتاں پا کے بڑی رفعتاں پا کے آئے گا میں قربان جاواں اے مہینہ بڑا مقام پا کے آئے گا اللہ جی کنا کو فرمایا میرے محبوبہ دس دے انہوں سال ہو گیا نافرمانیاں کردے ہیں سال ہو گیا ہویا کہ نہیں اور رب دیاں نافرمانیاں کردے ہیں سال ہویا کہ نہیں رمضان آ رہا ہے پھر آ رہا ہے پتہ نہیں کدی قسمت وچوں دا دیدار نصیب ہو اللہ دی قسم کوئی پتہ نہیں کنوں دیدار نصیب ہونا ہے اور میں قربان جاواں میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دے سال ہو گیا جی نا سن لو ہن محبوبہ دس دے انہوں اللہ کی آکھاں فرمایا پوچھ دے نے اے مہینہ کنا کو مبارک ہے کیا دس دے انہوں اللہ کی آکھاں فرمایا کیا دے من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبك وما تأخر کنگن پوریا
پچھلے سال تو لے کے اس سال تک جن بھی گناہ کیتے نہیں اس مہینے دی برکت دی وجہ نال اس مبارک مہینے دی برکت دی وجہ نال اللہ نے تیرے پچھلے سارے گناہاں تے معافی دا قلم پھیر چھڑیا ہے اور مہینہ بھی مبارک تے او رات بھی مبارک جدے چ قرآن آیا اور رات بھی کتنے لکھا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ کوئی سے گل دی سمجھ بھی آ رہی ہے کہ کوئی نہیں قرآن بھی مبارک شہر بھی اور مہینہ بھی تے او رات بھی جدے وچ قرآن آیا قرآن اعلان کرتا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ اور رات بھی مبارک میں قربان جاؤں محبوبہ کنی کو مبارک ہے فرمایا تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر اس رات دے اندر آسمان تو رب دی رحمت دے فرشتے اتر دے رب دی رحمت دے صحابہ فرمانے محبوبہ یہ کیڑی گل ہوئی فرشتے تے اثر دی نماز چ بھی آندے نے تے فجر دی چ بھی آندے نے فرمایا میرے صحابیوں اے دی مبارک رات دی فضیلت سن لو اثر تے فجر دے وقت جڑے فرشتے آندے نے وہ عذاب والے بھی ہوندے نے تے رحمت والے بھی لیکن اس رات اندر جڑے فرشتے اتردے نے وہ سارے ہی رحمت والے ہوندے نے اللہ اکبر اور میاں اے رات بھی مبارک اے مہینہ بھی مبارک اے شہر بھی مبارک تے قرآن آپ بھی کنا کو مبارک ہے امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما رہے نے مسلم شریف کی حدیث ہے آقا فرماندے نے سن لو ایک کنی مبارک کتاب ہے محبوبہ دسو فرمایا من سالہ کا طریقا یلتمس فیہ علما دنیا دے لوگو جیڑا بھی تواڈے وچوں اس کتاب دا علم حاصل کرنے واسطے کوئی سفر اختیار کرے گا اے علم پڑھنے واسطے سفر اختیار کرے گا اور ویکھن وچ پاویں کڈا ہی دشوار کیوں نہ ہوئے ویکھن چ بڑا اوکھا ہوئے گا بڑا مشکل ہوئے گا لیکن سنو جیڑا یہ سفر اختیار کرے گا سہل اللہ لہو بہی طریقا نیل الجنہ او اللہ دے واسطے جنت دا سفر جنت دا رستہ جیڑا ہے اللہ دے واسطے آسان بنا دیں گے جنت دا رستہ دے واسطے آسان بنا دیں گے میں قربان جاواں کہ سنو وَمَجْتَمَعَ قَوْمٌ فِي بَيْتٍ مِّن بُيُوتِ اللَّهِ جیڑا بھی تواڈے وچوں اللہ دے گھراں وچوں کسے گھر وچ جمع ہو کے اس قرآن نو پڑھے گا یتلون کتاب اللہ اس کتاب نو پڑھے گا وَيَتَدَارَسُونَهُ بَيْنَهُمْ یا اٹھے درس و تدریس کا اہتمام کرے گا فرمایا إِلَّا نَزَلَتْ عَلَيْهِمُ السَّكِينَةُ اللہ دے اتے سکینت اتار دیں گے اللہ دے اتے سکون قلب انہوں عطا فرما دیں گے اگے سنو نا ذرا فرمایا وغاشیت ہم الرحمت تے رب دی رحمت اس بندے نو ٹانپ لوے گی اس بندے تے رب دی رحمت سایہ کر لے گی اگے کی فرمایا وحفتہم الملائکۃ تے رب دے فرشتے انہوں گھیر لیں گے رب دے فرشتے اللہ اکبر میں قربان جانا کی دسا اس کتاب دی عظمت اس کتاب دی رفعت
اس کتاب دی معرفت تے بلندی اور میں کی دساں اللہ دی قسم اٹھا کے آنا لوگ آندے نے مولویاں دا کی ہے مشرف بھی آندا مولویاں دا کی ہے انہاں نوں ووٹ کوئی نہیں دیندا جنہیں مرضی جلوس کڈ لین منو کوئی اثر ہوندا کہنا دیکھو اسی جدھر جانے ہاں لوگ پھلاں دی بارش کرتے ہیں لوگ پھلاں دی بارش کرتے ہیں میں کیا ظالمہ تینوں کی پتہ ہے قرآن نہ محبت کرنے والے دی عظمت دا قرآن نہ پیار کرنے والے دی عظمت دا میں کیا ظالمہ اور تیرے رستے وچ لوگ پھلاں دی بارش کرتے ہیں کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا اور جیڑا رب دا قرآن پڑھنے واسطے نکلتا ہے جیڑا رب دے قرآن دی تلاوت واسطے نکلتا ہے اللہ دے قرآن دے علم حاصل کرنے واسطے نکلتا ہے اللہ اندر او مشرف تیری کیا شان ہے تیرے رستے اندر لوگ پھلاں دیاں پتیاں نچھاور کرتے ہیں میں تینوں قرآن دے عالم تے حافظ دا اے مقام دس دینا چاہنا تیرے واسطے پھلاں دیاں پتیاں وچھائیاں جاندیاں نے قرآن تے حدیث پڑھنے والے واسطے آسمان دے نوری فرشتیاں دے پر وچھائے جاندے قرآن دے مقام دا کی پتہ ہے قرآن دی عظمت دا کی پتہ ہے رب کعبہ دی قسم اٹھا کے آنا قرآن دی عظمت دیکھنی قرآن دا مقام دیکھنا قرآن دی رفعت دیکھنی قرآن دی معرفت تے بلندی دیکھنی تے رب دے گھر وچ او بولو رب دے اونچی آکھو رب دے گھر وچ تساں کہنا سمجھ نہیں آئی آ ذرا رب دے گھر وچ تیرے سر تے صدارت دا تاج ہے تاں بھی آ تیرے سر تے اجے جرنالی دی ٹوپی ہے تے تد بھی آ نظامت دا تو سر تے سہرا سجایا تے تد بھی آ کعبہ دے رب دی قسم تو امیر تد بھی آ تو وزیر تد بھی آ تو مشیر تد بھی آ تو چھوٹے تد بھی آ تو اپنے تد بھی آ تو بیگانے تد بھی آ تو یار تد بھی آ تو اغیار تد بھی آ تو سچن تدبیا تو بیگانے تدبیا تو یار تدبیا تو اغیار تدبیا تو سجن تدبیا تو دشمن تدبیا تو وڈے تدبیا تو چھوٹے تدبیا رب دے گھر وچ میں تینوں قرآن دے منن والے دی عظمت دساں دنیا چایا سر تے جرنیلی دی ٹوپی بھی پا کے آیا اور سر تے صدارت دا تاج بھی سجا کے آیا اور سینے تے تغمے لگا کے بھی آیا اذان ہو گئی لوگ آخیا صدر آیا لوگ آخیا وزیر بھی آیا لوگ آخیا مشیر بھی آیا نماز دا ٹائم ہویا آئے ہائے رب نے آخیا عظمت واضح ہو جان گیا رفعت واضح ہو جان گیا معرفت واضح ہو جان گیا آندا میں امریکہ تو ڈگریاں لے کے آیا میں یورپ تو پڑھ کے آیا رب نے آخیا ساری ڈگریاں تیرے کول رہن تیریاں وزارتوں تیرے کول تے سارے تو اگے اج اگر کوئی کھڑا ہو سکتا وہ ہو سکتا جہاں سینے تے رب دا قرآن ہے کوئی دوسرا اگے آ سکتا بولو کوئی دوسرا اگے کھڑا ہو سکتا کوئی صدر اگے کھلو سکتا کوئی وزیر اگے کھڑا ہو سکتا بے غیرت تے دیوس تے قذاب آندا مولویاں دا کی ہے بنیاد پرست بنیاد آخو میں بنیاد پرست ہاں میں بنیاد اور تسی ہے کہ نہیں اور بولو بنیاد پرست ہے ہو کہ نہیں اور سارے بولو بنیاد پرست ہے ہو کہ نہیں اور میں بنیاد پرست مشرف میں اپنے جرم دا اعتراف کرنا میں بنیاد پرست اور وہابیوں دا بچہ بنیاد پرست اسی بنیاد پرست کیوں ہوا ساری بنیاد کی ہے بنی علیہ السلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ اور ساری بنیاد ہے بنیاد پرستوں آندے نے اور جہاں نماز پڑھے بنیاد پرستوں آندے نے جہاں روزہ رکھے نبی دی سنت سمجھ کے میاں منہ تے داڑھی رکھے گٹیا تو سلوار اونچی رکھے جہاد دا علم ہاتھ وچ رکھے بنیاد پرستوں آندے نے جہاں محمد دے
دین نو مننے رب دی عبادت کرے محمد دی اطاعت گزاری کرے اسی آنے اسی چون دا اعتراف کرنے ہاں اسی بنیاد پرست ہاں ساری بنیاد قرآن تے حدیث ہے تو دس تیری بنیاد کی ہے کہ دی بنیاد ساری بنیاد قرآن تے اے دی کی بنیاد جدیاں بنیاداں کوئی نہ ہومن او عمارتاں کدے زیادہ دیر کھڑیاں رہیاں ساری بنیاد آج تو 1400 سال پہلے سارے پیغمبر محمد نے رکھی صلی اللہ علیہ وسلم سارے مل کے آ جاؤ رب کعبہ دی قسم میں اس بنیاد نو کوئی ہلا سکدا بولو کوئی ہلا سکدا تینوں دسا قرآن دی عظمت تینوں دسا قرآن دی رفعت تینوں دسا قرآن دی بلندی لوگ بڑا فخر کرتے رہے اسی ناظم بن گئے اسی ممبر بن گئے میرے کو نا الیکشن دے دینا چاہے کہنے لگے افسر تو نہ کھلوا دیے تسی بھی ممبری لے لو میں کہا جاؤ نس جاؤ ظالمو اصا ممبری کی کرنی سانو آمنہ دے لال نے ممبر عطا فرمایا نہیں نہیں آؤ میدان میں چاہو کرسی لو اصا کیا سانو کرسی دی لوڑ ہی نہیں سانو آمنہ دے لال نے 3 سیڑھیاں والا ممبر عطا فرمایا سانو لوڑ ہی نہیں آندا سارے تو چاہ تینوں نہ پتہ لگے تے میں کی کراں تینوں نہ پتہ لگے تے اپنی قسمت تے رویا کر کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا اس دنیا اندر بھی اللہ نے قرآن والیاں نو بڑا مقام دیتا قرآن والیاں نو بڑا مقام دیتا تے آخرت دے اندر بھی بڑا مقام ملے گا آخرت اندر بھی بڑا مقام ملے گا اور تاج جو انہوں پہنایا جانا ہی ہے نا اور انہوں عظمتہ تے ملنی ہی نا لیکن میرے آقا نے فرمایا علی راوی نے فرمایا جب تر جائے گا نا جنت وچ تے اللہ آکھے گا کہ ان کیویں قرآن دی عظمت دا پتہ لگے گا تو کلا آ گیا جاؤ جہنم وچ ویکھ تیرے لگدے تیرے رشتہ دار تیرے عزیز و اقارب اور تیری برادری دے لوگ جہنم میں سڑ رہے ہیں جاؤ جہنم میں نگاہ مار جنوں وچوں کڈ کے لیاونا چاہنا انہاں جو 10 بندیاں نو لایا میں تیری شفاعت قبول کر کے انہاں نو جنت دا ٹکٹ دے دواں گا عظمتاں دا پتہ لگے گا دنیا تے بھی لگے گا اور آخرت دے میدان وچ بھی پتہ کی کہہ رہے ہیں تو انو مخاطب کر کے مومناں نو آندا یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليهود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض قرآن وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ إِلَّا اللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ اللہ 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 میں تیرے قرآن تو قربان آگے فرمایا فَتَرَى الَّذِينَ فِي قُلُوبِهِم مَّرَضٌ اینا دے دلاں وچ بیماری ہے اینا دے دلاں وچ بیماری نہ ہوے تے یسارعون فیہم پھر تہاڈی وسادت دا ایک بات کہہ دواں اور ستو بولو کہہ دواں اور ستو بولو کہہ دواں ماشاءاللہ کہہ دواں اب فیصلہ یہی ہے خاص و عام کا اور جنرل صاحب اب فیصلہ یہی ہے خاص و عام کا ہو کر رہے گا خاتمہ باطل نظام کا وہ دن بھی جلد آئے گا اس عرض پاک میں کہ ڈنکا بجے گا دین محمد کے نام کا اور ان کو مان لے ملت کا رہبر نہیں جن کو شعور حلال و حرام کا نہیں
کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا جو مرضی کر لے جس طرح مرضی کر لے دھمکیاں دے لے ڈرا لے علامہ ظہیر دے منن والے حبیب الرحمان دے چاہن والے محمد خان عجیب نہ پیار کرنے والے احمد ابن حنبل نو پسند کرنے والے اور شاہ شہید دے فرزند کہلان والے کتاب و سنت دے پیروکار محمد دے اطاعت گزار ٹنکے دی چوٹ رنگ کر دے اپنے قائد علامہ ظہیر دی طرح اپنی جان تے دے سکتے ہیں اور جھوٹ نو سچ اور مننا تے برداشت کرنا قرار کیتا او دے روحانی فرزند بھی کر سکتے اسی علامہ دی للکار بن کے یزدانی دی پکار بن کے نجیب دی صدا بن کے عبد الخالق قدوسی دی آواز بن کے انہاں ظالم حکمراناں تے گز کے رہاں گے اور بس کے رہاں گے بولو مومن لڑیں گے کعبہ دے رب دی قسم جدو لڑیں گے رب تو کہے گا وَمَن يَتَوَلَّ اللَّهَ وَرَسُولَهُ وَالَّذِينَ آمَنُوا فَإِنَّ حِزْبَ اللَّهِ هُمُ الْغَالِبُونَ اللہ اللہ اے میرا گروہ میدان میں آ گیا تے لوگوں سن لو ہن میرا ہی گروہ غالب آئے گا جتا فرمایا وَإِنَّا جُنْدَنَا لَهُمُ الْغَالِبُونَ جتا فرمایا واللہ معلم بِأَعْدَائِكُمْ وَكَفَى بِاللَّهِ وَلِيًّا وَكَفَى بِاللَّهِ نَصِيرًا تیرے قرآن تو سب کے جاما میں تیرے قرآن تو قربان جاما اللہ دے قرآن نے اعلان کر کے دس دیتا ہے لوگوں یہ قرآن و قرآن ہے جڑا انہی عظمتہ پا کے آیا جڑا انہی رفعتہ پا کے آیا نبی نے فرمایا جڑا اے دینا تعلق قائم کر لوے گا اے دینا ناتا قائم کر لوے گا اے دینا رشتہ قائم کر لوے گا رب انہوں زمین دیاں پستیاں چو اٹھا کے آسمان دیاں بلندیاں تک پہنچا دوے گا یہ یقین نہیں ہوندہ اب شے چوہن والے بلال ول دیکھ لے جنہوں زمین دیاں پستیاں چو اٹھا کے آسمان دیاں بلندیاں تک پہنچایا جے دنوں ناتے توڑ لمیں گا رشتے توڑ لمیں گا آسمان دیاں بلندیاں تو اٹھا کے جہنم دیاں گہرائیاں پہنچا دیتا جائے گا یقین نہیں ہوندہ کہ ابو لہب ول ویکھ لے حسن ول ویکھ لے برادری ول ویکھ لے قبیلے ول ویکھ لے اور میاں دولت ول ویکھ لے حکومت ول ویکھ لے شہرت ول ویکھ لے سب کچھ موجود ہے لیکن قرآن نہ رشتہ نہیں ہمیشہ ہمیشہ واسطے جہنم دا بالن بن گیا آؤ کامیابی چاہتے ہو کہ اپنے بچیاں نو قرآن تے حدیث پڑھاؤ اپنے بچیاں نو قرآن تے حدیث دی تعلیم دلواؤ رب کعبہ دی قسم اس دنیا تے بھی کامیاب ہو جاؤ گے اس دنیا اندر بھی کامیابیاں پا جاؤ گے وآخر دعوانا الحمدللہ میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس